بالکل حسین میں صدا کروں گا ذاکر علی بیت غلام عباس قمی صاحب کہ وہ مختصر ٹائم وچ اپنی ڈیوٹی پیش کرن انہاں تو بعد سید صادق حسین شاہ صاحب تے بھائی سجاد شہری ویسے بیٹھے نے انشاءاللہ حاضری پیش درود پاک بابا سے بلند جی التماس دعا بحضور خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وال محمد واجل فرج آل محمد بارئ العظيم عبادت اپنے پاک دربار وچ قبول تے منظور فرما سب دا قبول تے منظور فرما وسن پیوں جا بلا دیتا ابا بشار فرما باہر میں آقا دا حقیقی وارث دا جلدی ظہور فرما اس قابل بنا کے سرکار دی زیارت مشرف ہو سکی صلوات بابا تے بلند باہر میں آقا دی آمد و سلام دی واسطے بابا تے بلند صلوات کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان بابا جی دی حکم تے بس ایک لگ جملہ غریباں دے دکھاں دا کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سہمے ہوئے کانوں کو چھپا لیتی تھی معصومہ سہمے ہوئے کانوں کو چھپا لیتی تھی معصومہ جب کبھی کوئی مسلمان نظر آتے اتنی ڈری ہوئی ہے بابا جی مسلمان دی مظلوم دی چون سالہ دی دی کربلا تو لے کے شام تک جتھے اس شمبر کمینے ددل کردائی معصومہ تے ظلم گیا ایک ایسا مقام آیا میری سہن دی آواز آدھی سجاد اس کمینے کو آنکھ میرے منہ تے تماچے مریندہ ہے تازیانے نہ مارے میں بسم اللہ کرام باب دسار سامنے آیا ہے زندان شام اچ کیڑی آلت سجے دیاں ظلفہ کھبے کھبے دیاں سجے ولیاں یعنی داہڑی تیلی اسگر تیلی اکبر دخون کٹیاں یا رگاں کٹیاں یا برو بوسا دے کے فرمین دنے بابا پیو دھیاں کوئی میں مل دن جو میں تو صاحبے مل دے ہو اکھاں واس پہ یعنی آوازاں دے بابا شام دے رئیسا دیا دیاں ریشمی تک یہ لاکھ سب دیاں میں ڈو دیکھ میں چاند سرانے بنا کے آوازاں دے بابا تین دے بادشاہ دی میں چاند سرانے بنا کے سب دی ودیاں میری سین دو جوین کی تے بی بیاں ماتم کی تے آوازاں دے بابا شام دے رئیسا دیا دیاں چھنڈے دے مٹھے شربت تینیا بھیرا گترائے ترائے دے پانی نہیں ملتا آوازاں دے بابا سا پانی جو مگ دیا را دیا میری سین جوین کی تے جو بی بیاں ماتم کی تے بابے دے ساردہ بوسا دے کے فرمین دے بابا شہید زندہ ہوں دے آگ کھول میں ڈڑے گھچوں سالہ دیا عمرے میں بڑڑی تھی گئیاں بابا میری کمر جھوک گئی بابا میری دید بھوک گئی میں بسم اللہ کرام آوازاں دے بابا میری کان زخمی بابا میری رک سا زخمی بابا میڈا گال زخمی اکل مار کیا در بابا تینی شہادت دے بعد تینی امیرا گبوں مرین دے رہ گئے میری سین نے بوسا دیتا ہے بوسا دے کے فرمین دے بابا میں نکر بلا تلے کے ہون تک جڑا زیادہ دکھا ہے آوازم دے بابا قبر جنا ملسی جنت جنا ملسی مظلوم کربلا دلا پلے آوازم دے سکینہ جڑا زیادہ دکھا ہے میری سین بوسا دے
کے فرمیں دے بابا علی اکبر دی جاگیر دے ویچ تے میں کچھ مر تماچے مرے میں لاش تنی کو ہاتھ لایا میں نے زخمی تھے رکسا جب کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی اس تو داکرانگا داکرے علی بیت صحیح صادق حسین شاہ صاحب کہ وہ اپنی ڈیوٹی پیش کرنے اس بعد انشاءاللہ قبلہ صحیح ضمیر الحسن شاہ صاحب بھی موجود نے برائے خوشنودی محمد و اہل بیت محمد بلانتر صلوات مجلس ازادی قبولیت واسطے بلند تر صلوات اللهم صل علی محمد و آل محمد میری دعا ہے ایام فاطمہ نے پانچ روزہ مہرس پیر محمود شاہ دے مالک بچیاں دے عزت رتبت اضافہ فرماوے مالک انہاں نوں کسے کمینے دا محتاج نہ کرے اور بادشاہ امام حسین علیہ السلام دی پاک اماں دا ذکر انہاں دی نسلیں صاحب الاسر والزمان حجت قیام آل محمد ظہور تائیں جاری و ساری رہے پڑھو صلوات فرمان دیتا ہے کون دس دیاں میں کیوں نہیں آئی
تیس رب دا پاک شہزادہ تیرے پتر بیمار دی تاج پوشی وچ میں نہ لگ گئے وقت زیادہ تے بہو چر تائیں ہائے سامی لٹ دے تے تاج تنی کبرا دا تے ہن فارغ تھی کے آ گئیاں اٹھ مل گن پیو سگرا دا صلی اللہ علیہ وسلم